हज़रत इब्राहीम अलैहिस्सलाम बचे कला रोटाई या द खुराक बंदोबस्त बोलो धर पैगंबर चूंकि यो खसूसियत हुई या दाग यो आदत हुई द आदत पशात चिकम दे बुनियादी तौर बंद यो डेर घट मैसेज हुई चिता आगत द आदत चिकम दे द जमुंग पर समाज के जमुंग पर माशरा के मुंगता स मैसेज बुनियादी रह गई नो द हज़रत इब्राहीम अलैहिस्सलाम यो आदत हो अगदो चगब कल हम रोटई तक के नास्तो नो अगबा यवाज न के नास्तो बल्कि अगबा अमूमन कोशिश दा कोलो चिजान सरा सोक न सोक मलगरे के नहीं अवगई सर योजेश योगा रोटई उखरी यो रज़ दा सूशो चे द रोटई टेम हो और देर तर लर लर योका तो खुआगता सुख मिलाओ नुशु दा चिकम खपल हुजरा या चिकम खपल जी के नाश तो आगे ना बाहर हम रहो तो खो अगता सुख पम खराना का खो चूँकि अगर आदत तागदा सोच आगे अगर रोटाई के टेम वाखिश तो खो अगर इंतज़ार को लो अगवे यवाज ना खुरम चूँकि द आदत खिलाफ खबर हुआ आखिर कि अगत यो कस मिलाओ शो और अगजान सरा रवान को रोटाई था चिके नस्त नास्तल नो आगा चिकम मुसाफर वर सरा नो आगा ते विचरा बिस्मिल्लाह कई यानी द अल्लाह द नुम न शुरू कई चूँकि गैर मुस्लिम हो मजूसी हो चिकम मजहब सरम दाग तड़ुनो अगवर तवी ची न जो अल्लाह पर नुम न शुरू को यानी द अल्लाह द ज़ात मुनकरो हज़रत इब्राहीम अलैहिस्सलाम गुस्सा शो पदी खबर हो पाए सोलो जितने अल्लाह ज़ात मुनकर कम ज़ात माता द रिज़क राकड़े दे नबा आ रिज़क अब न खुरे सफ़र पास से तो रवान शो कमुंग आम जहन क्यों गुरु नो मुंग यार द कार टिकम को चेन अल्लाह यो रिज़क राकड़े दे मुंग पिद अल्लाह नुम नाख लो तो चूंकि अल्लाह जल्ल शानु हूँ खो तो पूरा इंसानियत ता पे बल नज़र गोरी आगा नज़र सदे चे हज़रत इब्राहीम अलैहिस्सलाम बानी वही रागा और ते हुई ची ए इब्राहीम अलैहिस्सलाम दगा इंसान चिदा कुम ता दीजी न पास होलो चे रमा न पासा अग तमा पंजोस काला अशपेत काला चे सुम्र दागा उमर ओ दुम्र टाइम द तमा रिजक वर को खुद नमा द अग रिजक वर कोलो प बदल के द तमो न सातल चे ता जमा इबादत न को जमा नुम दिवाई न खिश्तो او تعالی د ته روټۍ ورکړم نو او بیا دې نه بدل غوستو او ځان ته دې خو قتل غوره وکتل چې یاره د زه مسلمان یم زه یو پیغمبر یم او دا کس چې کوم دی نو دا یو غیر مسلمه دی نو زموږ په دې سماج کې هم داسې بیا حضرت ابراهیم علیه السلام پاسېدو او هغه کس پسې وګرځېدو ته ډېر لرې تللی و رای وستو هغه دې معذرت وکړو او ځان سره کینولو उस पदी खबर की बुनियादी दर्स मुंतसम मिलावेगी जमुंग पा मुआशरा की सोच पैदा की गई थी अमूमन मुंग आगे ता द नफरत सोच वायु यानी द नफरत सोच दा सची उकस दीनदार शी अखलक शांत के ख अमलुन हो कि नो आगा जमुंग उस्ताद अल्लाह दी जिंदगी की बरकत हुआ चेगा बदा मजाक पतौर वाने खबर को लो बिया मुंग द वही इंतज़ार शुरू कुछ यार बस जमुंग को दुमर अमाल खुशी नहीं उड़की इबादत मुकड़ी ये उड़की गुनती ख अमल मुकड़ी उस मुंग द रोजा चूंकी शुरू था और दी रोजी पा मुका बांधी मुंग गुरु चिज मुंग द आदात चेरा जमुंग यो रोजा नहीं सुनो कोई मलगरी की लगा गुंदी गलती हुई नु बस ब्या वर्तागा नहीं का कहूँ चेरा न रोजी नहीं सी और दा के वागा के मुफ्ती साहब सर पे खबर कहो मुफ्ती साहब सिंह खे जी रजई जी सीधा चे खुरा सर उसके नन मुफ्ती साहब मौजूम रोड़े था चेरा जमुंग माशरा की सोच मौजूद दे और अगदा दे चेरा दीनदार ही पबुनियाद बान मुंग यू बल नफरत को यो वड़ा शांत निकियो को और ब्या अगर सिंह माता जिक्र को मुंगे उस्ताद वगा बदा खबर को ले वही जुमी मुंजू को नई बेदा से बारा बारा गुरु चेरा जोड़ वही बहुत सराशी का ना तो ओडू क्या उन्हें अमल मुकड़ी और एक्सपेक्टेशन में दुम रजियाती जान रहा दोनों बरख करी हालांकि न कबूलियत और न कबूलियत अगर हो अल्लाह सरा कार दे हर कले में सवाई दी बारा की
زمون ټول معاملات بدقسمتۍ نه د المیو ډک دي. جی جی کمونگ خپل دینی مزاج ته وګورو نو التم جڑا راځي، او که کله بیا مونږ دې ته وګورو چې فلانی سړی لګیا دی دین طرف ته اډو توجه نه ورکوي نو هلته کې بیا جدا قسم جڑا وي. گویا زمونږ مزاج په هر معاملې کې د انتها پسندی دی، یا خو دین نه بالکل داسې لرې وتښتو چې په شا اډو ګورو نه، او کله بیا داسې وي چې څه دین ته راشو نو زموږ اوقات داسې تیر شوي وي چې په هغې اوقاتو په هغې معاملاتو کې مونږ ته دا مسله مخې ته راشي چې مونږ ډېر الټا زندگی تیره کړې وي. بیا وروسته الله تعالی مونږ ته موقع د دې خبرې راکړي چې نیکۍ طرف ته راشو، دینی معاملاتو طرف ته متوجه او رجحان پیدا شي، څه یو څو منځونه کول شروع کړو، خپل عادتونه خپل اخلاق رویه دا سیزونه مونږ لږ بهتر کړو. نو دې ځای کې بیا بله مسله مونږ ته دا را پېښه شي چې مونږ د هغې په بل طرف باندې لاړ شو، څه بل طرف باندې لاړ شو نو هغه بل طرف ته تګ صورت بیا څه وي؟ بیا بل طرف ته د تګ صورت دا وي چې بیا نور څه کم زموږ په معاشرې کې داسې کسان موجود وي چې هغوی دین طرف ته رجحان نه وي، خپل مختلف معاملات خپل مختلف مجبوریانو د لاسه، نو هغوی ته بیا مونږ ډېر په سپک نظر باندې قتل شروع کړو. حالانکه قرآن حکیم کې الله تعالی ارشاد فرمایي چې فلا تزکو انفسکم هو اعلم بمن اتقا، تاسو په خپلې خولې باندې یا په خپل عادتونو باندې خپل مزاج باندې په خلقو باندې دا خبره مه مسلم کوئ چې مونږ ډېر نیکان خلق یو، مونږ ډېر پاکیزه خلق یو. صحیح. وهو اعلم بمن اتقى، الله رب العزت ذات په دې خبرې باندې خبر دی چې متقی څوک دی، پرهیزګار څوک دی، تزکیه د چا شوی ده، اخلاق اور عادتونه د چا د الله تعالی د احکاماتو او د پیغمبر د سیرت مطابق دی. نو دا زموږ واقع دی کې اس شک نشته دی چې دا زموږ عموما او پیدا کیږم د هغې خلقو سره عموما کیږي چې کم خلقو په خپله زندگی عموما ډیره د ځوانۍ په حالت کې یا ابتدائی دور کې ډیره الټا پلټا زندگی تیره کړې وي، نو چې کله بیا دوی یکدم دین طرف ته راشي نو بس بیا دوی باندې استاسو خبره چې بیا دغه سوچ شروع شي چې بس اوس خو زه دې نهج ته رسېدلی یم، سو اوس به کله په ما باندې وحی به راځي اور جبریل علیه الصلوۃ والسلام به راځي اور ما ته به وحی راوړي او بیا به زه خلقو باندې کوتک او لوړ راېږدم. نو دا یو مزاج دا زموږ د معاشرې دی او دا ډېر غلط مزاج دی. اور قرآن حکیم د کوم آیت چې کوم ما تاسو سره شیر کو نو دې آیت نه دغه خبره معلومیږي چې د یو سړي تقوا، د یو سړي نیکی او د یو سړي خواله اور بدواله دا ټول سیزونه دا د الله تبارک و تعالی په بارگاه کې دي چې د چا قبول دي او د چا قبول نه دي. ځکه مونږ دې اعتبار سره مونږ ګورو کنه چې اوس یو سیز ته خو زه د نیکۍ په نظر باندې ګورم، خو آیا هغه د الله تعالی په بارگاه کې هم د نیکۍ درجه لري؟ صحیح. هغې کې زما د خیالات زما نیت زما سوچ ا د هغې مطابق دي چې د کوم ډیمانډ مونږ الله تعالی کوي؟ یو حدیث کې راځي حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائی سے قیامت پر روزی با دا اللہ تعالیٰ پا بارگاہ کی یو درے کسان با پیش کرے شی. یو کس با اللہ تعالیٰ رو بلی اور تپوس پتی نو کی چا فلانیا تا تما دیر مال در کرے ہو، دغا مال چا ما تا بندی احسان کرے ہو نو تا دا انسانیت خیر خیگڑا پا دے کے چا کری دا. آپ ورته چې الله دې کې هیڅ شک نشته چې تا ماته مال رکړی وو اور هغه مال ما ستا په لار کې مخ په مخ هم خرڅ کړی، ښي لاسته مې هم خرڅ کړی، ګس لاسته مې هم خرڅ کړی، شاته مې کومه موقع ماته داسې برابره شوي ده که ادارو ته ورکول دي که افرادو ته ورکول دي څه چاته هم ورکول دي کم ځای کې هم ممکن وو، کم ځای کې ما حاجتمند او ضرورتمند کس کتلی دي ما هلته کې خرچ کړي دي، ما کوشش دا کړی چې ادارې دې په خپلو خپو باندې ادریږي، افراد دې په خپلو خپو ادریږي، د هغوی معاشي مسائل دې حل شي. صحیح.
حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائی سے اللہ تعالیٰ برتوئی سے دا تا یقیناً کڑی دی خو تا دی خبر دپارہ کڑی سے خلق ماتا سخی رت ہوئی خلق رت حاتم تئی رت ہوئی صدا خو ڈیر نیک انسان دے گورا پہ ہر ذکی لگیا دی دے مال و دولت خرچ کئی نو وہ سے دا تا پہ دنیا کی ویلے شوی دی فرشتو تب حکموشی سے دے جہنم تبوزے صحیح بل براشی انا بتا پوسو کی سے مادر تا خزوانی در کڑی ہوا صدی کڑی دی اب اور تیسے اللہ تاسو زوانی ما ترہ کڑی ہوا صحت مور ترہ کڑے ہو دغا صحت ماستا پلار کی دمر استعمال کو سے شہادت میں حاصل کا صحیح اللہ رب العزت پہ ارشاد ہو فرمائی صحیح دیکھے اس شک نشتہ سے تا دمر قربانی ورکڑی دا سے تا تا شہادت حاصل شوئے دی خود دی شہادت پشا بندی ستا موٹ سک دی آسو آداؤ ستا تا خلق پا معاشرے کے بہادر دتا ہوئی شہید درتا ہوئی غزی درتا ہوئی دمرا محنت کش اور جفا کش انسان درتا ہوئی نو آتا تا ویلی شوی دی پا دنیا کی صحیح فرشتو تا بہو کموشی سے دیم جہنم تا بوزے این بعد با یو بل کا سرا وستیشی انا بتا پوسو شی سے جی ما تا تو دمرا علم در کڑے و تا سکڑی دی ابو عیسی اللہ تا ما تا علم را کڑے و ما سے کم زکیم د شعور د پلاولو ضرورت و کم زکی انسانی معاشرے تا پوہی ورکولو ضرورت و د علم ضرورت و ما نشپا کتلی نمی رس کتلی دا ہر ذات ما زان رسولے دے التکی ما دغ شعور عام کڑے دی صحیح نو حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائی سے اللہ رب العزت پر تو فرمائی سے دا تا دے دا پر کڑی ہو سے خلق تا تا لوی علم ہوئی خلق تا تا مفتی صاحب ہوئی تا تا خلق شیخ الحدیث صاحب ہوئی مفتی اعظم صاحب در تو ہوئی ڈیر اوچت اور لوڑ سڑے دا دین اعتبار سے تو ہوئی دا ٹور سیزون تا تا ویلی شوی سی ورزا تم جہنم طرف تا فرشتو تا با حکم ہوشی نو اس ددی پر آنا کی دا حدیث سمون جان تا مخی تا اونی سو نمون تا ایوا ڈیر بیانک نتیجہ آد قیامت پر روز بندی خی صحیح کم سڑائی دا ویلی شی سے کم دا نیکیز ما اوکا د دې نیکی پشا باندې اخلاص څومره موجود دی دی وجنا خلوص رضامندی د الله تعالی د بنیادی سیز دی نه دا زموږ ته الله تعالی هدایت وکړو الله تعالی رتا سر لگ درجے کے دین اسلام طرف تا متوجہ کو اس دا اغی پر نتیجے کے نور انسانوں تا منبد قتل شروع کو اغوی تا حقیر او ذلیل قتل شروع کو صحیح قدرمانو قدن کو دا مفتی صاحب خبر تا سور دا دیر ڈیٹیل سر ہے یہ خبرو کو تاسو مفتی صاحب دا عادت یو خبر او کنه جی نو دی موضوع کی ماوی چې تاسو ربیو بل پوینټ هم ډیسکس کوم چې عادت یا مزاج چې کوم دی کنه مونږ د دې موجوده حالات چې کوم روان دي د ملک پای کې دا کرونا وایرس یو غټ امتحان سره مونږ لګیا یو مخ یو بیا پاره کې د حکومت سایډ نه دا لاک ډاون چې کوم دی نو یو پالیسی راغلی وچرا په دې پالیسی ملو کې یو لاک ډاون دی نو مونگ سوسائٹی کے بدائشی سنو چیرا خلق پتہ لوگ مڑے شی تاسو یقیناً دیاس خلق سارا ملو شوی ہے یہ داغ نیوز زم اور دا پر سوشل میڈیا چے دونوں پرسنٹ خلق لگیا دیا گئی تا دا رزق مسئلہ پی خشب دا دا روزگار آگا خو کتا سو خیال کری کنا نو یو دم چی دا لاک ڈاؤن ختم شو کنا نو دا کریانی پا دکانو نو رش نشو صحیح دا سبزی منڈائی باندے رش نشو نا دا فروٹو پا منڈائی باندے رش شو رش چتا شو دا پیزار پا دکان باندے دا کپڑوں پا دکان باندے دا کاسمیٹکس دکان باندھی اس دغا ٹول سیزون سیدھی تو گورے کا نو یو خواہ چمنگو گورو چم بنیادی ضرورت نہ پورا کی یعنی یو خلق یا یو قوم یو ہفتہ مخ کے داوئی چیز دمنگا دا اڑو درکنے لگی او بل خواہ یو ہفتہ بعد و مخا قوم پا آغا سیزون باندھی دا ہر کس دخبل وسا چا زرگون وسط زرگون پہ لگئی کدا چاہے لکون وسط لکون پہ لگئی پا آغا سیزی لگئی چی آغین بغیر زندگی تیرے دیشی بلکہ دیر رکھا تیرے دیشی لیکن کچھ رمونگ دی موجودہ سیچویشن کیوں گورو دا اختر یا دیر غٹا خوشحالی دا ٹھیک شو اس دا اختر دی خوشحالی سارا کمونگ دی خپل قوم صورتی حالو گورو نو کمونگ نوے کپڑے دی یو اختر کی وانو چو نو سو دونا بدیتی نشتا دی کمونگ نوے پیزار وانو چو سمسالہ نا دا منز خو پا پاکو کپڑو کی گی بنیادی طور باندی پا نو نی چیرا صرف تی نی آنچ ایسے اداد وی نو بیا خواہ خبر اسرے دیر خوشو خوزو سر لار شی نو مونگ دا دی معاشری اگا عام جیزا واخلو نو سا عجیبا ہون دی سیچویشن تاور سوچی یو خواز مونگ دا ر... نو مال دا لگی چی میں دا ٹون سن دا نیوز ہو کنا چیرا مونگ غربت سر لگیا دی وقت کی مخیو کنا
نو س کنفیوزنگ سچویشن دی هو چون کی دا اسراف خبره بنیادی طور باندې دا زما د دې مات ګټ تمهید مقصد دا چې مونږ یو خو د بنیادی ضرورت ته پوره کېدو د پاره چې کم دینو لګیایو سر مونیول چې دا په سنگاپور کو او بل خو مونږ دی لیول تر شو چیرې په هغه حالات کې چې د خلکو مزدوریانی خراب شوی دی د چا روزګارونه خراب شوی دی خو هغه یې سیالیانو هغه فضول خرچانو کې دونه هغه ذهن جوړ دی کنه چې هغه لګیا دي تر اوسه پورې هغه نه اوتی نه دي هم په دغه اکسترا شیزونو باندې د دنیا پیسې لګی نو په دغه باندې او بل د دینداری په بنیاد باندې مونږ آیا چانه نفرت کوو د پکار دی نه دی پکار اسلام دی مبارکه س احکامات دی قران دی مبارکه سوی حدیث دی مبارکه سوی نو مفتی شهاب الدین صاحب سره خبره کوو تاسو ته دا سیس زمې څه وی دی چې ما سوی جی بالکل دا سیزون واقعی مخی تر روان دی خودی که بمون لگو اندی فرق کهو جی جی لکه طول قوم پا دغی دا رانده گلی بطن نه جوړو جی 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 سا رانده گلی دا و پا طول بندی لگیا دی رواری گی جی جی تل تا که کیفیت یو دست طبقام شتا دی چا اغا دیکا دیکی روان دی صحیح تکه څه دا به یو خبر وکم څه غلام زه خو هم چې پدې باندې ډیټیل کې خبر وکم خو د مو لاخلو عزت ته صحیح کله مونږ کتون کو پدې و مفتی صاحب هم رڼا چي بلکې غي وي چې یو بل انګل نه هم تاسو ته د پویلو کوشش کوم نو چرته ځای ما مونږ سره اوسئ جی قدرمنو کتون کو یو بار بیا هر کله پروگرام انوار د پېشمنی کی مصطفی کمال سا سرور حاضر دی دا مردان سنټر نه نیخ پنی غتا سدی وخی مونږه د خیبر نیوز او ای وی ټی خیبر په شیشه باندې ویني دا د مین اوړان دی په خپل موضوع باندې مفتی شاه بودیر مګ صاحب سره خبر روانه و چې مونږه دوا موضوعات نن تاسو په خدمت کې راوړي دي چې یو د اسراف حواله سره د چې اسراف حواله سره اسلام تعلیمات سدي او بل چې کوم دی د دینداری حقیقت څه دی کوم کزان له دیندار وای نو د هغه کوم رویه په کار د په سماج کې چې هغه نه پوره انسانیت ته فائدہ ورسی نه صرف ته چیرې یو کس دیندار دی نو هغه ځان ته ډیر اوچت وی او هغه باقی چې سمرم خلک عبادت سماج ګټ کوي نو هغه ته ډیر په بد نظر باندې ګوري مفتی صاحب تاسو دا د مین اوړان دی په دې خبره مونږ کول چې د کوم د کرونا نه بعد زمو د عوامو کوم یو ریسپانس ته تاسو وی په باندې یو بل انګل لم ګورو جی وګوري دې کې دو طرفونو باندې مونږ ته قتل پکار دی کنه ټول خلق په یو انداز باندې مونږ ته نه دی قتل پکار جی جی بالکل اور نه په داسې انداز باندې چې ټول څه دی د هغه معاشي حالات هم خراب دي داسې کیفیت هم نه دی صحیح اور بیا څه د کم خلق لګیا دی یکدم په دې مخصوص دکانونو باندې یا مخصوص شاپینګ باندې ورمات شوی دی دوی کې بیا دوه قسمه خلق دي دا ټول مونږ لګون جدا کوو صحیح اوله خبره خدا ده چې په دې کې هیڅ شک نشته دی چې په ملک کې اکثریتي طبقه د هغه خلکو ده چې هغه د دوو وختو روټۍ ته په سوچ ده صحیح لکه موږ خو معاشرې کې خپل محلت کې د سیزونه یي نو زموږ مخې ته لګیا دی روان دي او بلکې لا اوس به تاسو دا سیزونه یي نه چې ډېر خلک به داسې وي چې هغوی به بلکې پرون بله ورځ مې یو رپورټ پڑھاولو چې یو ماشوم د خپل پلار نه ډیمانډ د کپڑو وکړه هغه سره د کپڑو څونه نو او خودکشي وکړه دا د ورځو مخکې خبره ده جی جی نو زموږ په معاشره کې داسې اکثریتي طبقه موجوده ده چې د هغوی یقینا ډېر مسایل دي نو موږ ته په دې باندې دې ته هرگز نه دي قتل پکار چې چرته داسې صورت حال جوړ شوی دی چې ایوا طبقه خو لګیا دی په دوکانونو ورماته شه نو مجموعی طور باندې دا نور خلق چي دي مونږ دوی هم په دغه باندې ورواچو داسې کیفیت نه اصل کې دا چې کوم زما دا خبره مقصد نو لکه د مارکیټ چې کوم پوزیشن لکه زموږ ذهن چیرې چون کې حالات دونه خراب شوی دي نو ډیر باندې خو کوم تاسو کوم په خپل علاقې کې کوم مین مارکیټ یې غوړی انتهایی رش وی پی بل د رش باندې هم مسله نه ده خو هغه دکان باندې رش زیات ته چې کوم د کم د پروډکټس نه بغیر زموږ ژوندۍ باندې ستو دوسه خرق بنیادی فرق نه پروزی
نو زمانه خبر پسیال اصل کې مقصد دا زه راتلم دغه ته ما د ټول جدا جدا کو جی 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 نو ما دغه ذکر وکړو کنه چې د ایوا طبقه دا ده صحیح بیا دغه کسان چې کم دي چې د کم په داسې غیر ضروری سیزونو باندې ورمات شوی دي دی کې بیا دوه طبقه دي صحیح یو طبقه خو هغه دا چې هغه د هغې زندگی ډیر بلند وباله زموږ په معاشره کې تیریږي اخو یقیني خبره ده چې هغې دپاره معاشي طور باندې هیڅ مسله نشته لکه وایي چې کله په روس کې لا انقلاب نه و راغلی روس کې انقلاب راتګ نه مخکې دا صورت حال پیدا شو چې د خلق د پیلي جنګ عظیم پس منظر کې د لوږو دومره مجبوره کو چې د صدارتي محل زاري روس د هغې ګراوي وکړه چې د هغې ګراوي وکړه نو مس زرینه چې کومه وه څه کوم د زاري روس ښځه وه هغه د خپل خوند نه تپوس کوي چې د خلکو شور او زوږ ولې جوړ کړی دی او وایي څه معاشي بدحالي ده وطن کې څه شته نه ده خوراک روټۍ غواړي نو ښځه ورته وایي چې دوی بیا څه روټۍ نشته دي نو بیا کیکونه او پیسټیانې ولې نه خوري نو اوس یو طبقه خو زموږ په معاشره کې داسې شته دی کې هېڅ شک نشته دی خو یو طبقه هغه هم ده چې هغه د دې کې مسایلو نه مجبوره وي په ټي وي باندې یو سیز رالو الله دا سیز اخیستل دي اوس سوال دا دی چې آیا د دې سیز زما په کور کې ضرورت شته او ضرورت څومره دی او ضرورت یې څومره دی بیا دویمه خبره دا ده چې ضرورت یې شته خو آیا زما خوند جیب د دې سیز اجازه ته مرکې ماته اوس تاسو وګورئ کنه چې د معاشیات اصول مطابق هم زموږ دې سیز ته وګورو د معاشیات اصول مطابق څه کم سیز ډیمانډ زیات شي نو هلته کې قیمتونه هم د هغې زیات شي څه کله د هغې ډیمانډ کم شو نو سپلایم بیا مارکیټ ته د هغې په خپله سپلایم کمه شي او د سپلایي کمې دو په نتیجه کې د هغې قیمتونه بیا په خپله راوغورځېږي اوس دا کیفیت زموږ په معاشره کې څه کله جوړ شي لګیا دي د ټي وي په ذریعه سره د څه کم معاشي مفکرین ناستی داسې انداز سره پروپیګنډا د یو سیز وکړي څه اس کس دغه خبرې ته مجبوره شي څه دا خو یقیني زما ضرورت دی هغه یقینا د هغه مصنوعي ضرورت وي حقیقي ضرورت نه وي نو اوس دا زموږ په معاشره کې شعور پیدا کول څه کم سیز زما واقعي ضرورت دی اور کم زما مصنوعی ضرورت تھی صحیح سے کل ہم یو ملک کے پد خپل قوم کے خپل افرادوں کے دا شعور پیدا کرے شو نو بیا لازمی خبر ہے سو سو کم داسی فضول سیس پس کلم نور منڈ کئی نظمو پ معاشرے کے دا غلامی دا نتیجے کے اور بیا دا سرمایہ داران نظام دا تسلط پر نتیجے کے دا معاشیات دا سپلائی او دا ڈیمانڈ سے کم اصول دی دا آگے پ تنازور کے دل تک سے کم پروپیگنڈا اوشی نو ٹول خلق پتہ بند اور منڈ کی آیا دا زما واقعی حقیقی ضرورت کما نن وا نہ خستو نو بیا دا معنا دے سبا ماتا دا سیز بالکل اڑ ملاوے گی نا عمدہ شان دا قدر بن کتن کتا سو دا مفتی صاحب خبر اور دا ڈیر بیلنس انداز کی او خبر تا مونگ سرو کم چیرا پا معاشرہ کی دو طبقی دی یو ڈیرا کمزور دا یو چی کم دی نو خدی مخیر حضرات دی نو مخیر خوچی دی نو اغی خو ہم دا قرآن دا حکم دی چیرا دا اغی پا مال کی دا غریبانا نوی سدا او عمدہ ستاسو عمدہ مرستہ چی کم دا اغی زمونگ چی کم دا خیر خی گڑی دا رساوی دا اغی ملاتڑی تاسو چی کم مخیر حضرات دی او د اغه بنیادی زموږ د ادارې د سٹارټ کې دو د ادارې د کار کولو مقصد بنیادی طور باندې اغه خلق ته چې اغه د دوه وختو روټۍ ته چې کوم مجبور وي د اغه ابلاتړ دي په څنګه زموږه لبیک یا رمضان ترانسمیشن چلیږي د افطاری په ټیم کې نو اغه کې د ساوی حواله سره ډیلی زموږ ملګری زی او مختلف کلو لا مختلف کورونو لا چې اغه ماشومان چی یتیمان وی آغا زنانا چی آغی بیوس وی خواندانی نی یا دا سی سڑی وی چی آغی مزور وی نو دا آغی طولو خدمت کئی لگیای آغی تا دا روزگار چی سلک دیر وسیلہ والا جوڑو لیشی آور لو کی کد آغی دا کور کرائی وی آغا ورلا دا کی کئی تا دا کچن ضروریات یا پورا کولی دا آغی دا بیماری اکثر دا سی وی چی مسلسل دا آغی بیماری علاج کول وی نو دا آغی دا بیماری دا علاج دا پارا پیسے ور گئی نو دا آغا ساوی چی کم زمانگی دارا دا نو دا بیسی کلیم ستا سو پمرست باندی دا یعنی دا مونگ کریڈٹ چی کم دے صرف زان تناخلو بلکی دا دا پورا کوم کریڈٹ دے چی کم دا ساوی پلاس باندی تا سو ادوار کردے دے نن کامیاب شو مفتی صاحب ډیر خخلا کی یعنی دا اوس وګورئ زمونږ دارور یو وړوکی غونته کې خبرې ناغړ ته ضرورت داسې زراغ وچره
مدد کول چې کوم دی پکار دی ابل دی کی زیات کریډټ چې کوم دی د خپل ساوی چې کوم ټیم دی چې هغه دومره زبردست طریقې سره هغه مینجمنٹ روان دی یعنی زمو چیف ایگزیکٹو نو واخله تر اخیری ورکر پورې هغه داسې چې هغه یو یو روپۍ هغه دا بالکل امانت ځان سره ایخی دا چې نه دا د ساوی د یو رور مونږ ته راکا او دا یو کمزوری رور ته رسول دی نو ستاسو یو جهان مننه زه بیا هم کوم چې تاسو دومره زبردست اعتبار په مونږ باندې وکړو مفتی صاحب یو نات پله نه ځو بالکل ولې نه مونږ ډېر درون خوږ میلمه راغوستی دی میا صفدر صاحب نو دا هغه نه کوم یو نات فور دی نو ډېر زیاته مزه به وکړي یقینا نو که اجازت راکوئ خو بیا ولې دعوت ورکوم او که نه نو نه نه ضرور ولې نه قدرمنو کتونکو میا صفدر زمان صاحب زمونږ ډېر خوږ ملګری دی او مونږ سره په یو شمېر ټرانسمیشنز کې هغه راځي او ډېر ښایسته نعتونه مونږ سره پیش کوي نو نن هم میا صفدر زمان صاحب ته گزارش کوم چې هغه یو ښایسته شانته کینات مونږ ټولو سره شریکي جی میا صاحب اے سبز گم بت والے منظور دعا کرنا جب وقت نظر آئے آقا دیدار عطا کرنا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے آقا دیدار عطا کرنا اے نور خدا آ کر آنکھوں میں سما جانا یا در پہ بلا لینا یا خواب میں آ جانا اے نور خدا آ کر آنکھوں میں سما جانا یا در پہ بلا لینا یا خواب میں آ جانا اے پردہ نشین دل کے پردے میں رہا کرنا جب وقت نظر آئے آقا دیدار عطا کرنا میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جانا میرے آقا میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جانا میرے آقا
روشن میری تربت کو للہ ذرا کرنا جب وقت نظر آئے آقا دیدار عطا کرنا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے آقا دیدار عطا کرنا مجرم ہوں جہاں بھر کا محشر میں بھرم رکھنا رسوائے زمانہ ہوں کملی میں چھپا لینا مجرم ہوں جہاں بھر کا محشر میں بھرم رکھنا رسوائے زمانہ ہوں کملی میں چھپا لینا منظور دعا میری مقبول خدا کرنا جب وقت نظر آئے آقا دیدار عطا کرنا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے آقا دیدار عطا کرنا جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ قدر منو کتن کو تاسو دا میاں صفدر زمان سے دا ډیر خوله نات فور دو ډیر زیاته مزه وکا دیو خبرو کا دا تاونو علی البر و تقوا ولا تاونو علی الاسم ولا عدوان صحیح باغی اساس کی تاسو دا وضاحت غواړی صحیح دو سوالات یو کو سے بزی یو خبر ټایم کم دی موږ زکو چې سونه کم سے کم ٹائم کیو شي اچھا ٹائم نہ مراد ہے تھا سو ماشاءاللہ ڈیٹیلز سے کم دے بیان ہوئی نو ڈیر لاش ہے نو مو جا سی 5 6 منٹ کی خیر رہتا ہو کئی اسی یو خبر می دا کول س سکل زمو مون سر بعد پروس کالے پروگرامن کی یو ملگری بڑے کالز کول سیف ال بادشاہ نو میو جی جی سکل پتہ نہیں سے اودئی دے او کنا خدای مکہ بیمار دے او کنا چرت وطن نہ باہر تے ٹرانسمیشن ٹائم کی دیشی بدل شوی یا دا کال نہ ملے اصل کی کال نہ زخو اورم کنا یو شمیر روانی نو بس کی س ملو شی س ملو نو شی خو بہرحال دا چاچے ملو شی دیلے جواب ور کوئی بخشال شی چلو صحیح شو دا خبر خو دے کے اس شک نشتا دے چا اول سے کم تا سوال روچت کو اول پا داغی خبر ہو کو بے برستو خیر داغا بلی دوی محسی تاوی بیارا شو سو وطعاونو علی البر و التقوی گورے دے کے اس شک نشتا دے چے یو سیز ظاہر دے نو اغے کے با اظہار کی گی دا اظہار معنی دا ہرگز نہ دا
یوسیس کې اظهار کیږي نو د هغه په وجه باندې ز د دین کار یا چا سره تعاون کول یا چا سره منډه کول دا پرېږدم. قاری تیب صاحب رحمت الله علیه زموږ په دې بزرګانو کې یو ډېر حکیم مزاج خطیب تیر شوی دی. جی جی بس کومه خبره کوله سړی ذهن ته په هغه ټیم باندې ور پرېوته ډېر چونکہ وم دا حضرت شاہ اللہ صاحب رحمۃ اللہ علیہ دا فلسفے طالب علم و پاغی میں ڈیر عبور ورتا حاصل ہو نو ڈیر چکل پہ خبر کو ڈیر آسان انداز سرا اور دے سڑی ذہن تب خبر ورکو زوا کا نو اگر دا خبر لکھ لی دا لکا سنگ دا جرم دے ست چاسرا لگیا یہ خق اے اوستا نیت پکی گڑبڑ شی دا غلط کار دے تا پا ذہن کے دا پیدا شی دا سڑے ماتا خو وئی دا خلق ماتا خو وئی دا جرم دے صحیح ہم دغ شانت دام جرم دے تو پدی وجہ بندے لگیا چاس را خیر خی گڑا پریک دے سو اس دا خلق ما تا خوئی نو لحاظ دے پد یو وقت پر او بیا خبر یو خبر بلم ډیر عجیب علی کری دا س کم عمل ہم انسان ابتدائی طور بندی کئی ابتدائی طور بندے اغا عمل رسم ریا اظہار پاگی کے لازمن وی صحیح ابتدائی دور کی بدائی وی اغه نه بعد بیا مرحله شروع شي د انسان عادت شي بیا اغه نه بعد بیا اغه د خلوص اظهار بیا په اغه ټیم کې داسې شروع شي چې بیا انسان لگا زمو د 1857 د جنگي ازادي یو بزرگ تیر شوی دی حضرت مولانا رشید احمد گنگوہی صاحب رحمۃ اللہ علیہ جی جی سو دوی د 1857 د جنگي ازادي کې څومره معاملات ورتلو نو د چیف جسټس په تور باندې فیصله به دوی کوله صحیح نو دوی وای سه یو وخت ما باندې داسې رالو چې کله ما د اولیاء الله بزرگان دین څخه کم د دوی مرشد و حاجی امداد الله صاحب رحمت الله علیه وای سه کله مونږ دوی سره خپل لاس نیوا وکا د دوی په لاس باندې بیت وکا نو سه ما وای سه ابتدائی دور وای سه داسې تیر شوی دی ما یو کار هم د دوی مشورې نه بغیر نه دی کړی صحیح اس اصولن خو پکار دادی سه سړای د الله تعالی رای ته وګوري دا اللہ تعالیٰ ورکڑی کم تعلیمات اگے تو اگوری خو اس لگے سڑائے بتدریج مخ پڑوان دی سی کہنا نہ وہ اسے ابتدائی طور پر دا سے دے بیا یو وقت دا سے رالو سو دا اغوی پا واسطے میں دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم روح سردا سے تعلق جوڑ شو سو بیا با دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم روح ماتا متمثل شو دا اغے پا ذریعے سر با مخ پل رہنمائی اخستا اغے نہ بعد بیا یو مقام دا سے رالو سو بیا دا اللہ تعالیٰ مرضی او دا اللہ تعالیٰ حکم او د الله تعالی څخه کوم ورکړی شوی تعلیمات اغه نه بغیر به ما قدم نه دی اوچت کړي نو اوس دا درجات دي انساني زندگی کې دا رزي دي کې اس شک نشته دي چې ابتدائی طور باندې څه کله انسان دا خبر واوري زیرا زما دا عمل چرته پر ریا کې خونه راځي بس یکدم دې عمل نه پرشا شي په دې بنیاد باندې عمل نه کله نه دی پرشا کې درک پکار عمل کول پکار دي یو وخت دا سه راشي لکه تاسو ګوري زموږ د مشون کله چې ابتدائی طور باندې منځه تاختا شي پا اگا ٹیم کی بلگی ہوئی دی پا دی اگا اردو کی ہوتا کن اکیاں چا ورتا ہوئی کن دستر کو پا گوٹونی کی گوری چی پلار رتا گوری ہو کن گوری رتا مور رتا گوری ہو کن گوری زدہ موز کون لگی حضرت عبادت میں زیان نشی بلکل دقا دی اگا پا زیان کی وی بیا یو وخت داسې راشي بیا دا تصور نه بیا منځ ته پخپله روان وي نه د چا د وینا ضرورت وي نه د چا د حکم او نه د چا د ډنډې او نه د چا د ترغیب ضرورت یا پخپله منځ ته ځي ځکه چې دا اوس هغه دور نه اوس مخ پړوان دی بل مقام ته راورسېدو بیا هغې نه بعد یو وخت داسې راشي چې د ده عبادت لکه څنګه حضور اکرم صلی الله علیه وسلم فرمایي چې ان تعبد الله کانک تراه چې تاسو داسې عبادت وکړئ چې ګویا تاسو الله تعالی ګورئ صحیح کدا مقام نبی حاصل نبی ادا مقام کم از کم حاصل دل پکار دی ز عبادت کوم اللہ ما گوری صحیح نو اس دا خبر پا دی پس منظر کی س دا خبر پا ریا کی نرزی سے تل لگیای چاسرا خیر خیگڑا کئی لکہ او زمون دا یو ملگری ساوی دا پارا سکم ڈونیشن ہوکو ساوی دا پارا اغوی ڈونیشن ہوکو نو اس دا دے اغا پا رائی بندی منحصر دی کی دیشی سا اغا دا پا دی بنیاد بندی کردی سا ز پا دی پروگرام کے کال ہوکم او د نیرو نور خلقو ته احساس وشي نو دت به د ډونیشن هم اجر او ثواب ملويږي او دین به څه کم کسان لګیا دي په دې میدان کې قدم یک دي د په وجه باندې نو د هغه اجر او ثواب هم دوی ته ملويږي صحیح یو خدا شو دوی ما خبر ده چې د کې اس شک نشته دي چې حضور اکرم صلی الله علیه وسلم څه کم سړی ته به ذمہ داری ورکوله نو ته به څه کم نور هدایت ورکوله اې کې به یو بنیادی هدایت په پکې داو چې یس سرن اسنی پیدا کا ولا تعسرن تنگی بنا پیدا کئی اور بشیرن خوشخبریاں بور کئی ولا تنفرن خلق بلا رکئی نہ
اس تاسو وګورئ چې حضور اکرم صلی الله علیه وسلم د دعوت څخه انداز دی استاد یو خبرو کو د خوشخبرانو حواله سره کنه نو ماته دي کې د ای وی ټی نت ورک چې کم د پوره د کرونا د امتحان کې کم حصہ و نغمه خیل راغله کوم چرته بریکنگ نیوز پا دینا دے ورکڑا چی پا فلانی زیونی کی دوم رمڈا شو پا فلانی زیونی کی بلکی ہمیشہ مونگ چی بریکنگ نیوز ورکڑے نو مونگا دا خوشخبری ورکڑے چی را پا مردان کی دوم را کسان روخ شو مانگا کلیر شوا پی خور کی دونا کسان روخ شو فلانی زی کی دونا کنا نو اگا دا خوف اگا فضائی ختم کا امیدی ورطور کو کنا نو دا غی پس منظر کی مات دا خپل نیٹورک دا غا حسر آیا دا شو احتاز خپل خبر جاری ساتے ماشاءاللہ دا دیر لوی کمال دے لکه ګوري زه به خیر اوس خبره لګیا دي دغه طرف ته روانه شم زه په کې یو سیز اضافه وکم چې چاینا ولې په دې کې کامیاب شو د چاینا د کامیابی وجه دا وس هغه میډیا کنټرول کا صحیح د دروغو خبرونه په لویدل د سیزونو کنټرول یې خبرونه په هغه په علاج باندې توجه وکا او د سیز کنټرول کو لکه ګوري سړی د بیماری نه کمړيږي یې نه زیات نه زیات وړي بالکل نو دا اوس زمونږ د نتورک په دې کې استک نشته دی لکه څنګه تاسو ذکر وکړو چې دا زمونږ د نتورک ډېر لوی کمال دی سو دوی خوف په لاولو په ځای باندې امید امید اوس په دعوت کې مدغه سیز دی حضور اکرم صلی الله علیه وسلم ته دا وخت یې یو لفظ استعمال کړ حاتم تای جی جی دا د پیغمبر صلی الله علیه وسلم زمانه نه سلګ مخکې تیر شوی دی د دوی صاحبزاده عادی نوم دی عادی ابن حاتم تای دے حضور اکرم صلی اللہ علیہ وسلم ترالو دین اسلام قبولیت پر نیت باندھے وہ تپوس کئی س جی صدی دا دین صدی اس حضور اکرم صلی اللہ علیہ وسلم ہر سڑی تا دا اغا دا مزاج مطابق جواب ورکئی لگیا دے دعوت ورکئی اور جواب ورکئی ورتا اس دا چونکہ دا بادشاہانو اور دا حکمران کورنی سڑے دے لازمی خبر دا تب دا دعوت اغا انداز وی نو حضور اکرم صلی اللہ علیہ وسلم آتا دعوت ورکول خو اغا اغا رجحان نو نو حضور اکرم صلی اللہ علیہ وسلم اور تا اغین بعد سے کم د یو حکمران اقدامات وی اغه انداز باندې حضور اکرم صلی اللہ علیہ وسلم اغه طرف ته توجہ ورک س ادی وی اغه وخت روان دی س د کم قدم مونږ اوچت کړي دی د کم دین دعوت لګی مونږ ورکو نو د اغه نتایج به انسانی سوسائٹی کې داوی س امن به د دې درجه قائم شي س یو سړای به دمشق شام نبر روان وی مکی تبراشی اور اگر تب پلار بندے دا اللہ او دا زمری او دا درندگان خوف نہ علاوہ دا بلچہ خوف پر نہیں ورتا صحیح یعنی دمرا امن بپا اگے سٹی کے قائم شی دمرا لری نہ برازی او پد لارا کی بس سوک دا د چڑلو والا نہ دا مال اعتبار سرا اور نہ دا د دا تختولو او دا غلام جوڑولو اعتبار سرا دویم خبر ورتا داو کا سو معاشی استحکام بپا اغی سوسائٹی کی دمر زیاد قائم شی سو ایوا زنانا اغا با دمشق نرزی مکی تبرا شی اور اغا با پخائسم خیستا وی اور مالی اعتبار سر زیورات بم اغی سر وی خو اغی باوجود پا لاری کی بسوک داسی موجود نوی سو دے بداخل یعنی اخلاق با دمر اعلی موجود وی سو سوک با داسی موجود نوی سو دے اغی دا حسن دا وجین دا اوچیڑی اور معاشی حالات به دمر برابر وی سو څوک به د اغه د زیورات او اعتبار سم او نه چیړي صحیح اور اخیری خبره ورته دا وک چې اغه وخت هم ته کجوندې پاتې شي او به ګوري سو خلق به زکات رخصتې وی ګرځي به خو څوک به د زکات اخستو ولا موجود نه وی نو اوس دا لکه تاسو وګورئ چې حضور اکرم صلی الله علیه وسلم د دین کم پهلو ورته بیان ک صحیح اغه پهلو چې کم امید افزا پهلو دی صحیح. کم ددی دین انسانی معاشرے کے نتائج پیدا کی گی اس یوا معاشرہ زموں معاشرے پر شانت عاصم یری دلی دا اور دے معاشرے تا تلا گئے دا عذابون و دا تکلیفات و دا مصائب و دا مسائل و دا خبر ہوتا شروع کی نو یقینی خبر دا سا آغا سڑا بے قریب نہ رہی صحیح شو دیر منا نا تاسو دیر تحقی سارا چکم دین و زمگ رہنمائیو کا قدرمنو کتون کو تاسو د نن ورځې پروګرام وکړو یا امید لرو چې تاسو به تینا ډېر سیزن زده کړی وي ان شاء الله سبا به تاسو خدمت کې بیا حاضری کو په خیره کې زموږ یو دوه ګلالي واړه دي ډېر خستنات تیار کړی دی سلمان سنی او حمزه خوشنبی هغه به تاسو یو خستنات پېښ کړي او موږ ته اجازه راکړي د لوی الله په امان مومنو خوشیاں مناؤ کملی والا گیا کملی والا گیا مومنو خوشیاں مناؤ کملی والا گیا کملی والا گیا مومنو خوشی
मोमिनो खुशियां मनाओ कमली वाला गया। रब्बी सलीम गुनगुनाओ, रब्बी सलीम गुनगुनाओ कमली वाला गया। मोमिनो खुशियां मनाओ कमली वाला गया, कमली वाला गया। फजर से और गेसुए वल्लैल से, चेहरा बल फजर से और गेसुए वल्लैल से, चेहरा बल फजर से और गेसुए वल्लैल से। दिल को आईना बनाओ, दिल को आईना बनाओ कमली वाला गया। मोमिनो खुशियां मनाओ कमली वाला गया, कमली वाला गया। झुक गया सजदे में बेतुल्लाह भी तहजीम को, झुक गया सजदे में बेतुल्लाह भी तहजीम को, झुक गया सजदे में बेतुल्लाह भी तहजीम को। अब दिए दिल के जलाओ, अब दिए दिल के जलाओ कमली वाला गया। मोमिनो खुशियां मनाओ कमली वाला गया, कमली वाला गया। लेकर हलीमा सादिया ने यूं कहा, गोद में लेकर हलीमा सादिया ने यूं कहा, गोद में लेकर हलीमा सादिया ने यूं कहा। अजमतों के गीत गाओ, अजमतों के गाओ कमली वाला गया। मोमिनो खुशियां मनाओ कमली वाला गया, कमली वाला गया। मोमिनो खुशियां मनाओ कमली वाला गया।